السلام علیکم جی۔ یکم رمضان المبارک جناب۔ اج رمضان المبارک دا پہلا دن ہے تے ساڈی مسجد گاؤں دی ایہدے وچ ٹائل دا کم تیزی نال جاری آ۔ تے اے جناب، اسی ہن ظہر دی نماز پڑھ کے، منزل شنزل پڑھ کے، الحمدللہ دھپاں تے بیٹھے ہاں، کیونکہ یکم رمضان المبارک پاکستان دے وچ رمضان المبارک دا جیسا کہ تہانوں پتہ آغاز ہو چکا۔ تے اللہ پاک دا اس واری بڑا فضل و کرم ہے کہ روزے اس واری ٹھنڈے آئے نا۔ تے دعا اللہ پاک ساریاں رکھن دی ہمت و توفیق عطا فرماوے۔ تے باقی اے ویکھ لو، بابے ہوری روزہ رکھ کے ماشاءاللہ کم کر رہے ہن۔ اے ٹائل دا کم ہوندا بڑا باریکی دا کم، تقریباً سٹارٹ ہویا ہفتہ ڈیڑھ ہو گیا تے بابے ہوری کلے ہی لگے ہن۔ تے آہستہ آہستہ اپنا کم رواں دواں کیتے ہن۔ تے باقی انشاءاللہ تعالیٰ نال نال رہنا، تہانوں سارا نظارہ کراندے رہساں گے رمضان المبارک دا۔